لو جی، السلام علیکم جی۔ ناظرین، سب سے پہلے تے نا تہانوں بہت بہت مبارک ہووے میری گڈی دی۔ ہیں؟ تہانوں مبارک اس توں ہووے کہ تہاڈی محبت، تہاڈے پیار دی وجہ توں سانوں ایہہ ملی اے ساریاں نوں، تہاڈے ساتھ دی وجہ توں۔ تے دوسری گل ایہہ اے کہ فیصل رامے صاحب نوں اک بندہ کتا گفٹ کر رہیا اے۔ ابرار بھائی ساڈے، اوہناں نے مینوں میسج کیتا سی پنڈی توں۔ پنڈی توں کہ جی جرمن شیفرڈ، فیصل بھائی بہت شوقین نیں جرمن شیفرڈ دے، تے میں ایہناں نوں جرمن شیفرڈ گفٹ کراں گا۔ اوہناں نے اک شرط ایہہ رکھی اے جی کہ پہلی شرط ایہہ آ کہ بچہ جیہڑا جی، اوہدی جیہڑی ماں نا کتے دی، یعنی کہ جیہڑی اوہدی ماں، اوہنوں اسیں پٹے توں بنھن توں بغیر بٹھا کے اوہدے لاگے اوہدی گودی چ اسیں اوہدا بچہ رکھ دینا۔ اوتھوں فیصل صاحب نے بچہ چکنا۔ ہاں جی، تے فیصل صاحب ایگری ہو گئے نیں کہ یا آر یا پار، کچھ ایہنے طریقے سوچے نیں کہ بئی ایہنے کداں چکنا وا۔ چک لاں استاد جی میں۔ ایہنے کوئی، مطلب، سدھا تے نہیں، کوئی نہ کوئی توں سوچیا ہی ہوئے گا نا کہ میں ایہہ آئٹم کراں گا۔ بالکل اس طرح ہی۔ مطلب، کوئی اوہنوں اوہدی جیہڑی والدہ ہوئے گی، اوہنوں کچھ کرے گا، کوئی آئٹم، کوئی گیڑا دے گا، ورغلائے گا۔ لیکن گل ایہہ اے کہ جرمن شیفرڈ ورسز فیصل رامے۔ یا۔ دوواں دا مقابلہ اے۔ نہیں، ایہہ اک ماں دا تے اک چور دا۔ نہیں، ماں دا چور دا نہیں، مینوں شوق اے۔ ٹھیک اے۔ یار، توں اوہدی ماں کولوں بچہ چک کے لیاؤنا نا، کسے ماں کولوں بچہ۔ دیکھ، مرغی ہوندی نا، مرغی۔ ہاں۔ فیصل صاحب، اوہدے چوچے نوں بلی پے جائے نا، تے اوہ بلی نوں پے جاندی اے ماں۔ تے ایہہ تے جرمن شیفرڈ آ۔ نہیں تے میں مرغی، بلی تے چوچے کھاندی اے، میں اوہنوں کھانا وے؟ میں تے اوہنوں پالنا۔ بھائین، کھانا دا نہیں رولا، اوہ اوہنوں کھاندی نہیں، اوہ اپنے بچے دا تحفظ کردی اے۔ لیکن اوہنوں ایہہ نہیں ہوندا کہ بئی ایہہ مینوں کھا لے گی، نہ کھا لے گی۔ اوہنوں اس ٹائم ایہہ ہوندا کہ میں اپنے بچے دا تحفظ کرنا، چوچے دا۔ تے اوہ حالانکہ اوہدا جوڑ نہیں بندا، لیکن اوہنوں پے جاندی اے۔ تے جرمن شیفرڈ دے جدوں توں اوہدا بچہ چکیں گا، تے اوہ تے تینوں ہر جگہ توں وڈھن شیفرڈ کر دے گا۔ نہیں، نہیں، میں بیسک طور تے اوہنوں سمجھاواں گا۔ اوہ جدوں ویکھے گی نا کسے دور چ آ کے میرے کول بچہ، تے اوہ کتی فخر کرے گی کہ واقعی صحیح جگہ تے گیا بچہ۔ کہ واقعی اگر کسے کتی دا بچہ پلنا چاہیدا تے ایداں پلنا چاہیدا۔ ہاں۔ بالکل استاد۔ اک تے یار ساڈی ناظرین نوں ایہہ بڑا رولا، میں گل سدھی کرنا نا، دیکھو کتی دا بچہ ہی ہویا بھئی، اوہدا ناں بچ کہہ لو۔ بچ۔ بچ کہہ لو۔ اردو چ، پنجابی چ کتی کہہ لو، ڈاگ، فیمیل ڈاگ کہہ لو۔ ڈوگی۔ آ، تے اسیں پنجابی بول رہے تے کتی کہنا۔ جی۔ پپی۔ ایویں لوکی آہو کہن لگ پئے جو ہے کی گل جے۔ تے اوہدا جیہڑا بچہ، اوہ کیہدا بچہ ہویا؟ کتے کا۔ کتے اور کتی کا۔ کتے کا۔ لیکن توں اوہدی ماں دے کولوں چکنا تے اوہ کتی دا بچہ ہویا۔ لیکن استاد جی، میں کوشش کراں گا کہ اوہنوں میں پیار نال سمجھاواں گا۔ اوہدی ماں نوں؟ ہاں، ستی ہوئے گی تے میں چک کے لیاواں گا نا میں۔ ستی نہیں، اوہناں دی ماڑی جیہی آہٹ نہ اکھ کھل جاندی جرمن شیفرڈ دی، اوہ سوندے ہی نہیں کتے۔ خیر ناظرین، دیکھو جو وی ہوئے گا، تسیں ساڈے نال رہنا۔ اسیں اک ایہہ ولاگ ٹائپ، اوہ مٹھا تے فرید وی آئے نیں، اوہ کوئی نال نیں۔ باقی اسیں گڈی دے وچ تہانوں تھوڑا جیہا ڈسکس کردے آں، فیصل نوں پچھدے آں ایہنے کی سوچیا کہ میں کی کی کراں گا۔ تے باقی کتے تک جان تک تسیں ساڈے نال رہنا، بس ساڈی ویڈیو دیکھدے جانا اور سبسکرائب کر دینا چینل نوں، لائک کر دینا اور تسیں ساڈے نال رہنا۔ ویسے یار، اک گل میں سوچدا واں کہ میرا ایہناں دے نال اینا کو ساڈا پیار ہو گیا، اینا کو پیار کردے نیں کہ اوہ اک جیہڑی غیر فیل ہوندی نا اوپریاں والی، اوہ سانوں آؤندی نہیں۔ تے میں جدوں ایہناں نوں کہنا جی ہمارا چینل لائک کر دیں جی، سبسکرائب کر دیں، مینوں انج لگدا یار میں اوپرا اوپرا جیہا لگ رہیا۔ ایہناں نوں چاہیدا آپ ہی کر دین۔ نہیں استاد جی، بہت محبت کردے، تسیں وی ایہناں نال کرو محبت۔ اوہی تے کہہ رہیا کہ اوپرا اوپرا لگدا ایداں کہ ایویں کہنا جی ہمارا چینل سبسکرائب، یار تسیں اپنے ساڈے فیملی ممبر ہو۔ صحیح گل۔ ہیں؟ تے سبسکرائب جنہاں نے نہیں کیتا، سبسکرائب کرو، تہاڈی مہربانی اے۔ کرن گے، تسیں اوہناں نال محبت کرو، اپنا خیال رکھیا کرو، ایہہ گھٹاؤ تھوڑا جیہا، واک ووک شروع کرو۔ چلو، بیٹھو، آ جاؤ۔ کتے دا چاء چڑھیا اوہنوں۔ ایہدے کول چکیا نہیں جانا، میں تہانوں دس دیاں۔ چک لاں گا میں، تسیں آؤ تاں سہی، وچ تسیں منگ نہ پانا۔ آ جاؤ ناظرین، لو you. ایہہ فرید صاحب، ایہہ ہن تے بنیا پھردا شکاری، ایہنوں آپاں کتا نہیں لین دینا۔ کتا مٹھیا جے ایہنے لے لیا نا استاد جی، فیر ساڈی نہیں رہ ہوندی۔ ایداں کر، اک منٹ ٹھہر جا، اوہدے تے گوگل تے سرچ کرنے آں۔ کی؟ کتی کو بھکانے کا طریقہ۔ اوہ میں تینوں دس دیاں گا کتی کو بھکانے کا طریقہ۔ ہاں۔ کہ جدوں کتا چکن جائے نا، ہاں۔ توں دوروں وٹا مار کے نا اوہدی ماں جگا دے۔ یعنی کہ کتی نوں جگا دے توں بس۔ ماں جگا دے۔ دوسری گل ایہہ، ایہہ کتا ویرے آپاں رکھنا وا۔ ہاں۔ ایہنوں کتا نہیں لین دینا۔ جدوں آپاں جاواں گے نا، جیہڑی کنڈی مچھی پھڑن والی اے نا، ہاں۔ اوہ اوہدے پیر نوں پا دیویں۔ کتی جاگ جائے گی جدوں چکن لگے گا کتا، ویکھیں فیر۔ او یار نہیں فرید، توں تاں پاگلاں والیاں گلاں کرن ڈیا۔ جو وی جداں وی آ، ہاں۔ کتا چکنا وا میں، نہ وی ہویا۔ تینوں پتہ کنے دا وا؟ جرمن شیفرڈ آ، 50-60 ہزار دا وا۔ 50 ہزار دا ای ویچیے، 25 تیرا، 25 میرا۔ نہ ہویا مہینہ توں رکھیں، مہینہ میں رکھوں۔ یار جے کتا لے لئیے نا تے میں تے اپنی چھت بدل سکنا کچن دی، ہے نا؟ ہائے ہائے، کداں بدل سکدا میں؟ یار کتا ویچاں گے، 25 ہزار مینوں میرا آئے گا تے میں چھت بدل لاں گا۔ میں کہیا پتہ نہیں کتا مغل سٹیل توں لینا توں۔ میں وی کہن ڈیا اوہی بھئی چل تیرا وی سر جائے گا، توں وی موٹر سائیکل دیاں قسطاں دینیاں ہیگیاں تے 25 ہزار روپیہ توں کہیں بھئی یار کتا رکھ لو تے موٹر سائیکل دیاں قسطاں لتھ گئیاں۔ بھائی اوہ تاں ساتھ دین ڈئے آ بھئی ہن کتا چکاؤنا، کتا ایداں۔ اچھا۔ نہیں، ایداں نہیں دینا اسیں۔ روٹی پوری نہیں ہونی تے کتا لین آ گئے۔ کوئی پلاننگ کردے آں، کتی جگاؤنی آپاں۔ ایہہ جدوں کتا پھڑن جاوے، ایہدے نال پرکھ چڑھا دیوے اوہ، ایہدا پنڈا چھنی کر دیوے۔ اوداں بہت اوہنوں احساس آؤندا۔ ہن اوہ ماں کول وچاری کول بچہ جدا کرنا، اوہ میں فیل کر سکدا اوہدے وچاری دے رونگٹے۔ نہیں، نہیں، فیل توں ای کر سکدا، تیری کتی طبیعت آ۔ فرید، میں وی پھرنا ترنا تے کتیاں دے نال آ میرا۔ او نہیں، شیر کسے طرح لگدے کتے تینوں۔ لائیہ آباد کیہڑا شیر آ گیا؟ او یار مٹھے، تے جھنڈا پیر کدوں کوئی مطلب زو بنیا ہویا وا؟ اچھا، میں تینوں اک گل دساں، جے کتا آپاں لے آئیے نا، اک فائدہ ہور وی آ ایہنوں۔ ایہہ جرمن شیفرڈ کہن ڈئے، ایہنوں آپاں کوئی ایتھوں تاندلہ شیفرڈ، کوئی جڑانوالہ شیفرڈ، کوئی ستیانہ شیفرڈ کوئی لے دینے آں۔ میں ایہنوں جرمن شیفرڈ تے کہیں نہ نتیانہ صاحب، نہ ستیانہ صاحب، میں کوئی نہیں لین دینا ایہنوں۔ میں کہیا ایہہ کتا لے جاوے ساڈے ہوندیاں۔ ہاں۔ جا فرید، میں تیرا ناں مٹا دیاں گا۔ اسیں فتح لشکر ہو کے آواں گے، کتا لے کے اسیں آواں گے۔ آ جا۔ واہ مٹھیا، کتیاں دا باہوبلی لگاں قسم۔ آ جا، آ جا۔ میرا انتظار کرنا، میں ٹیم لے کے آؤں۔ استاد جی، کڈا میں خوش نصیب ہاں استاد جی، میری خواہش پوری ہو رہی مٹھے۔ خوش نصیب، کوہ نور کتا وا بھئی جیہڑا توں لین جا رہیا وا، ایڈا انتظار کرنا۔ تینوں کی پتہ؟ فیصل، مینوں صرف ایہہ ٹینشن آ کہ خدا نہ خواستہ تیرے نال نہ کوئی مسئلہ بن جاوے۔ میرے نال کی مسئلہ بننا؟ او یار، اوہدی ماں جیہڑی، اوہ تینوں چکن دے گی جرمن شیفرڈ دی؟ پاگل آ توں؟ اوہ میں تہانوں دسیا تے وے، اوہ جدوں ستی ہوئے گی، میں بسکٹ بچے اگے سٹاں گا، تن قدم اگے آئے گا، فیر سٹاں گا، فیر اگے۔ یار ایہنوں مٹھے، تسیں اینا کرو یار، پچھو ایہنوں کداں نے کرنا۔ کیسی پیمائش کیسی کیتی؟ میں تن قدم اوہ اگے آئے گی، تن قدم میں پچھے نکلاں گا۔ کڈا نا توں پوری آرمی دی ٹریننگ دین ڈیا۔ تسیں فیصل صاحب ظلم کرن ڈئے او۔ خدا دا خوف کھاؤ، تہانوں میں دساں، کل نوں کوئی کتا سپ سپ کھا گیا نا، تے بعد چ ہلکا ہلکا ہو گیا تے اوہنے تہانوں چھڈنا نہیں کسے نوں۔ اوہدی میں ٹریننگ ای ایڈی سوہنی کراں گا مٹھے، فخر ہوئے گا۔ اوہ گوریلا بناؤنا توں اوہنوں، کی ٹریننگ کرے گا بھئی نشانچی بناؤنا؟ بھا جی، ایداں نہیں کریدا۔ اوہی توں اپنے مکان تے پیسے لا، کتے نے خدا نہ خواستہ تیرے پرکھ چڑھاتے، تینوں نوچ لیا۔ یار ایہنوں چھڈ دیو، اس گل تے لعنت پاؤ۔ صرف اوہنوں ایہہ پچھو کہ اک جوان کتے دی ماں بیٹھی ہووے، جرمن شیفرڈ۔ ہائے، ہائے، ہائے۔ اوہ جیہڑی اپنے مالک واسطے جان دے دیندی آ، ہاں جی۔ اوہ اپنے پیٹ توں جمے پتر نوں تینوں کداں چکن دے گی؟ ہاں جی۔ ایہدا طریقہ دس دے نا تے سانوں سمجھ آ جائے گی کہ بھائی ٹھیک آ، اسیں جا رہے آں ایڈی دور 400 کلومیٹر۔ ہاں جی۔ اسیں بھا جی واقعی فیصل نے کوئی پلان کیتا، اوہ پلاننگ دس۔ میں استاد جی لانگ بوٹ رکھے نیں، گلوز رکھے نیں لیدر دے، کوٹ رکھیا ہویا اے، منہ تے چڑھان واسطے استاد جی اوہ چھکو وی لیاندا اے میں۔ او توں چھوٹی مکھی دا کتا لین چلا بھائی فیصل یار، ایہہ کیہڑی گل ہوئی بھلا؟ سامان تے توں ایداں پاؤن ڈیا جیویں، اللہ معافی دیوے، اوہ جیہڑے بمب والے ہوندے، جیہڑے بمب ضائع کردے، اوہنے اینا سامان پایا ہوندا۔ تے یار میرا شوق آ، میں رکھنا وا۔ نالے فرید بھائی، جرمن شیفرڈ استاد جی اوہ رکھدے جنہاں نے سر نا ہاف نکر پائی ہووے، تھلے اچھی چپل پائی ہووے تے نا اے نکل کے پارک چ جانا ہووے۔ توں اللہ معافی دے اس قسم دی سوراخاں والی دھوتی پا کے نال کتا جرمن شیفرڈ پھڑیا ہووے، لگنا ای دھاڑی اے توں۔ اوہ سویرے سویرے میں لانگ نکر ای پائی ہوندی، تھلے جوگر۔ او جان دے، تیری لانگ نکر وی اوہ جیہڑی توں تھلوں پونچے بنھ کے اوہدے چ ای آٹا لیا ہوندا۔ اللہ معافی دے یار۔ یار فیصل، مینوں صرف ایہہ دس کہ پلان کی کیتا؟ مطلب اوہ کتی بیٹھی آ، اوہدے کول اوہدا منڈا وا، اتوں اس بھائی جیہڑا برار آ، اوہنے کہیا جی کہ میں کتی بنھنی وی نہیں۔ ہاں۔ ٹھیک آ، مینوں ایہہ دس کہ ایہہ کتی بیٹھی آ، توں گیا تے کی کریں گا؟ مینوں اوہ دس، میں اوہ سننا چاہ رہیا۔ استاد جی، تسیں مائی باپ او، وڈے استاد جی، تسیں کسے طریقے نال کتی نوں نا نیند دیاں گولیاں کھوا دیو استاد جی۔ ہائے، ہائے، ہائے۔ ہاں۔ نہیں استاد جی۔ استاد جی، تسیں ہر خواہش پوری کیتی، میرا تسیں ٹھیکا لیا، تسیں کہیا کہ پتر میں جیہڑی وی تینوں کوئی مسئلہ پرابلم مینوں دسنا۔ استاد جی، آہ تے میرا تھوڑا جیہا طریقہ، اوہنوں صرف تسیں گولی کھوا دینا۔ اوہ گولی کاہتوں کتی نوں کھوا دئیے؟ اوہدے اپینڈکس ای درد ہون ڈئی آ بھئی اوہ سکون چ نہیں ہیگی۔ تسیں وچ تے تسیں ناجائز ای، تہانوں کاہدی ٹینشن؟ میں اپنے استاد نال لگا۔ اچھا، یعنی میں اوہنوں نیند دی گولی پہلے کھواواں؟ واہ۔ مطلب میں اوہدے کول جاواں، ہاں۔ اوہنوں میں کہواں کہ لگتا ہے کہ آپ کی طبیعت نہیں ٹھیک، یہ چائے میں نیند کی چائے میں دیتا ہوں، تے آپ یہ چائے پی لیں، تے اوہ چ میں نیند دی گولی پا داں۔ بھئی میں اوہنوں نیند دی گولی دین جان لگیا، ہاں۔ ٹھیک اے نا، اگلی مینوں گولی کوئی دے دیوے فیر۔ پاگل دا پتر آں بھئی میں اوہنوں نیند دی گولی دیواں؟ نالے توں کاہدا گھروں نکلیا کتا لین جے نیند دی گولی میں دینی تے؟ 70-80 ہزار روپے دا کتا میں نہ چک لواں فیر جے نیند دی گولی وی میں دینی تے؟ سائیں، میری خاطر تسیں اینا وی نہیں کر سکدے؟ تیری خاطر میں یار دیکھ اینا ای کر سکدا میں، اینا تیری خاطر۔ بس۔ استاد جی، تسیں بس پھڑنا ہووے، تسیں کسے حساب۔ کیہنوں پھڑنا میں؟ اوہدی ماں نوں پھڑ کے رکھنا۔ اوہدی ماں نوں میں کیوں پھڑنا؟ اوہدی ماں نوں۔ میں چکنا بچہ اوہدا؟ نہیں تے ایہہ جیہڑے تسیں دو نال لیاندے، ایہہ کاہدے؟ اوہناں نوں پچھ لے فیر، پچھ۔ یار، توں نہیں میری خاطر کچھ کریں گا فرید؟ کی کراں میں، دسو کی کراں؟ یار فرید، توں صرف اوہدیاں لتاں پھڑ لویں نا۔ کیوں، ٹیکا لاؤنا توں کتی نوں؟ او یار، میں بچہ چکنا وا یار۔ او یار، ایہو جیہا میں ظلم نہیں کر سکدا بھائی، میرے کولوں نہیں ہوندا۔ استاد جی، ایس جرم دے وچ اسیں تہاڈے نال نہیں ہیگے، کیونکہ کتی جیہڑی ہے نا، اوہدے کولوں اوہدی اولاد کھوہنا، توبہ، میں تے نہیں کر سکدا۔ مٹھے کولوں پچھ لو بھائی۔ مٹھے یار، توں آہ کم کر دے نا میرے نال یار۔ تینوں پتہ بھائی فیصل، اخیر مٹھا ہی تیرے کم آیا، حکم کر، آرڈر لا۔ مٹھے، توں صرف نا اوہنوں کتی نوں گلاں چ لانا وا۔ اچھا۔ تے میں بچہ چک کے نسن دی کرنی اے۔ توں تے دوستا نکل جائے گا بچہ لے کے، تے مڑ کے میرے بچے کدھر جان گے؟ میرے بچے تاں رل گئے نا۔ جیہڑا کتی نے میرا حال کرنا۔ تیرا کی حال کرنا؟ اوہنے گھرونڈے مار مار کے، پش پا پا کے میرا ننجا ٹرٹل بنا دینا وا۔ او یار نہیں اے، ایہناں نے نہیں، استاد جی، ایہہ کم تہانوں ہی کرنا پینا اے۔ او یار۔ نہیں استاد جی، ایہہ کیہڑی گل ہوئی؟ لتاں دو توں پھڑ لئیں، لتاں دو توں پھڑ لئیں، توں کھل لاہنی اوہدی؟ مطلب پچھے توں تکبیر پھیرنی اے۔ لے، تاں من۔ اوئے گل سن بھائی نا، میری گل سنو، اوہ تہاڈی گل ٹھیک آ، لوکی بچے لیندے وی نیں، ڈاگ پالدے وی نیں، لیکن اوہدی شرط تے غور کر۔ شرط تے غور میں اوہدی شرط ایہہ آ کہ توں اوہدے کولوں چکنا وا۔ ایداں نہیں لوکی، ہر بندہ ایداں کتا لیندا بچہ؟ تے تسیں کاہدے میری خواہشاں پوریاں کرن؟ میں اوہنوں کی کہواں کہ باجی 2 منٹ باہر ذرا میری گل سنیں، اوہ باہر آوے تے اوہدا بچہ چک لویں، فٹے منہ۔ میرے ہی حوالے ہوئے جیہڑا، میں کی کر سکدا واں؟ استاد جی، تسیں استاد نہیں میرے؟ اودھر دیکھ لین وے کداں لگی، توبہ وے۔ نہیں، کتی نوں کی کہی وی تیرے خاوند the letter آیا، ادھر سیپریٹ آ، تینوں پڑھ کے سناواں۔ ہاں، توں اپنے ہتھیں پٹاکا سٹدیں، کتی دوڑ جو چک کے کتا لے آویں۔ نالے استاد جی، کتی وحشی ہوئی جیہڑی نا، بندہ مار دیندی اے۔ ایہدے لاگے تسیں دھیلی والا پٹاکا سٹ دیو، محلہ چھڈ گیا سی اک واری۔ نالے ہلے کتے نوں نا بھا جی، ہلے بھمبیری والے ٹیکے وی نہیں لگے، وچارا دوندا وی نہیں ہویا تے توں پہلوں لین آ گیا۔ اوہ میں ویکسین کرا لاں۔ کتھوں کی کرا لے گا؟ ویکسین کرا لاں گا۔ استغفار، کتھوں ویکسین کرا لے گا؟ اوہ اوہناں دی جیہڑی ہوندی اے کتیاں دی۔ اوہ نزلے دوائی توں اللہ معافی دیوے، احساس پروگرام چوں لئی اے۔ استاد جی، کوئی طریقہ دس دیو ہے جے تے۔ یار، میرے کول اک طریقہ ہیگا۔ کی؟ اگوں you turn لینے واپسی دا۔ بہت اچھے استاد جی، آئی متفق یو۔ واہ جی واہ۔ ایہہ کیہڑی انگلش آ؟ استاد جی، میں یعنی کہ تہاڈے نال اتفاق کرنا۔ آئی متفق یو۔ استاد جی، تہانوں فخر۔ فیصل صاحب، بس، بس، نتھی ہو جاؤ۔ اگے جانے آں اسیں، اوتھے پہنچاں گے۔ میرا وعدہ بھائی، میں تینوں اوہ کتے دے کول، اوہدی ماں دے کول پہنچاواں گا۔ اگوں توں چک لیا، تیری مرضی اے، نہ چکیا، ناظرین تہاڈے سامنے ویکھ لو گے، اسیں نہیں رسک لینا۔ اگے جا کے دوبارہ کوئی گل کردے، بس چھڈ دے۔ استاد جی، جیہنے چک لیا اوہدا؟ بس، ہیں؟ جیہنے چک لیا استاد جی اوہدا۔ تے تسیں چک کے مینوں دے دینا میرا۔ تہانوں کاہنوں دے دینا؟ کی گد تے دے دینا؟ نہیں، ایہناں نے کداں چکنا استاد جی؟ اوہ ساڈی سر درد وا۔ اسیں بھاویں بندے پائیے وچ، بھاویں کتی نال گل کریے، بھاویں اوہدا مالک۔ اچھا یار، توں ایداں کر فیصل، کنے دا کتا وا اوہ؟ اوہدی ملکیت کنی کو ہونی؟ استاد جی، میرے اندازے نال 30، 35، 40۔ 30، 35، 40 ہزار؟ ہاں۔ توں 10,000 روپیہ ایہناں نوں دے، تینوں چک دین گے۔ لے دے، گل نبڑی۔ استاد جی، تے اونج نہیں میرا ساتھ دینا۔ فیصل، میری گل سن، تیرا 10 ویسے وی لگ جانا، کیونکہ تینوں وی بعد چ چک کے لیاؤنا۔ 10 تے 10 توں زیادہ ویسے لگ جانے آ۔ استاد جی، کتیاں دی چکوائی چ منہ کالا ہو جاندا وا۔ رہن دیو، اسیں نہیں کرنا۔ یار، اوکے ناظرین، اگے جا کے گل کردے آں، ہلے ذرا ڈرائیو کردے آں۔ میں رکھنا استاد جی، مینوں شوق بڑا جی۔ کتھے چھت تے رکھنا؟ Okay, okay. Faisal صاحب۔ ہاں جی۔ کتا تے تہانوں مل ہی جانا وا۔ انشاءاللہ۔ نسل وی اچھی اے، جرمن شیفرڈ۔ آہو۔ کوئی 40-50 ہزار دا، 60 ہزار دا ہوئے گا۔ میں کیہڑا ویچنا اے؟ چلو ہوئے گا نا، اک ملکیت آ۔ ہن میرے کول فون آ، تیرے کول فون آ، بھاویں نہیں ویچنا، ملکیت ہیگی نا۔ آہو۔ جدوں چوری ہوندا، اودوں یاد آؤندا نہیں کنے دا وا؟ آہو۔ تے فیر، تے اس خوشی چ کوئی جوس مینوں پیاؤ ذرا، ادھر آؤ۔ استاد جی، میں تہانوں اوہ دکان توں ڈبے والا پلا داں گا، ایہہ نہیں صحیح ہوندے، سارے کیمیکل والے ہوندے جی۔ ایہہ؟ آہو۔ ایہہ سامنے امب پئے نیں، جینوئن اوہنے تہاڈیاں اکھاں دے سامنے پاؤنے نیں، اکھاں دے سامنے برف پاؤنی آ، اکھاں دے سامنے اوہنے جوس بناؤنا وا۔ ایہدے چ کوئی کیمیکل ہوندا؟ نہیں۔ ہیں؟ نہیں ہوندا، بالکل وی نہیں ہوندا۔ جینوئن اے نا؟ تہاڈے سامنے بناواں گے۔ آ لے۔ اوہناں نے دسنا تہانوں کیمیکل پا کے، اوہناں نے دکانداری خراب کرنی اوہناں نے۔ یار قسم، آ لے۔ تہاڈے سامنے بناواں گے۔ آ ہن دس۔ اس توں اگے کی چیز اے؟ ایہناں نے فیر وی ہتھ دی صفائی ہوندی اے۔ کیویں صفائی ہوندی اے؟ تہاڈے سامنے سب کجھ ڈالاں گے۔ ہور؟ کنے دا امب دا، کنے دا امب دا؟ 220 روپے دا۔ لے، واہ، پیا۔ چھیڑ پانی تسیں، اوہناں نے وی آ جانا وا، اوہ ویکھو۔ اوئے، اوہ ہلے اودھر پھرن ڈئے کتے۔ اوہ اودھر ہی پھرن ڈئے نیں، چھڈ۔ آ تے توں آ تے پیا نا۔ اوہناں دے اوہ تے سونگھے نیں، ادھروں تسیں پینا، اودھروں ویکھنا نس گیا۔ بھا جی، میری گل سنو، اک جرمن شیفرڈ کتا ہوندا اے۔ جی۔ سنیا نام اوہدا؟ جی، سنیا۔ اوہ ایہنوں اک بندہ گفٹ کر رہیا اے، ایہنوں کہہ رہیا اے، اوہ 60-70 ہزار دا کتا۔ 70 ہزار۔ اوہنے کہیا میں گفٹ دینا، اسیں ایہنوں فیصل آبادوں اپنی گڈی تے میں اوتھوں لے کے چلاں۔ لے کے چلاں۔ 5-6 ہزار روپے دا پٹرول لگنا آؤن جان دا۔ ٹھیک آ جی، رستے چ روٹی پانی وی کھوانی، اوتھے وی جانا، تے کتا وی ایہنوں 50-60 ہزار دا اوہنے دینا۔ اور ایہہ صرف دیکھو کہ ایہدا حق نہیں بندا کہ یار اسیں جیہڑے آئے آں، سانوں کوئی نال چیز جوس وغیرہ کوئی چیز کھلانی تے پینی اے۔ میرے وڈے نہیں ہیگے؟ میرے استاد جی نیں، میرے مائی باپ نیں، تے فیر کی فرق پینا؟ ٹھیک آ جی، ٹھیک آ جی، استاد۔ میرا حق کیہڑا بندا وا یار؟ اچھا ٹھہرو، ٹھہرو۔ استاد کہہ رہیا بھائی اسیں نہیں کتا لینا، واپس چلدے نیں، کہ من لا گل۔ چلو ایہہ من لو فیر۔ استاد جی، میں پہلی ہن ویکھاں استاد کتھے گیا۔ لے۔ ہن فیر استاد دی گل من لو۔ نہیں، ایویں استاد جی ہن جو مرضی کہی جان، منی جائیے، لے۔ فیر استاد کاہدا؟ جوس پیا دیو، فیر اوہ کہندے جوس پیا دیو، جوس پیاؤ۔ چار بندے نیں، 220 تے دو چار، 880 روپیہ۔ چل میں ہن رعایت کرا لاں، میں 800 پورا دے داں گا جا۔ چار گلاس 800 دے دے داں گا۔ 80 میں اک دے داں گا اوہنوں۔ 800 دے۔ ایہہ جنا کو تسیں رستے چ خرچہ کران ڈئے او نا۔ توں کتا کتھوں لین چلا؟ تیرے تے اپنے تے رحمت ہون والی، توں کتھوں لین چلا؟ نہیں، ایہدا مطلب ایہہ وے کہ میرا جنا خرچہ ہو گیا، ایہدے نال تے میں مل لے لیندا۔ ایتھے 60 ہزار روپے دا کتا وا، 800 روپے دے جوس آ۔ تے روٹی کنے دی کھادی جے؟ روٹی تے اوہ تے توں رزق کھادا سی اپنا۔ تے جوس وی رزق اپنا پی لوو فیر۔ تے کھوا۔ میں کاہتوں کھواواں؟ لو جی، میں تاں استاد جے۔ ہن استاد کھاندے آ کہ کھواندے آ؟ ایمانداری نال دسیں۔ شاگرد استاد دی خدمت نہیں کردے؟ کردے آ۔ استاد نوں بھکھ لگی ہووے، شاگرد دی جیب چ پیسے ہون، لکھ لعنت نہیں ایہو جیہے شاگرد تے؟ نہیں، فیر تے ہے۔ کہہ، توں وی کہہ، لکھ لعنت آ۔ لکھ لعنت اے فیر ایہو جیہے شاگرد۔ اک منٹ ٹھہر جا، نہ توں میری قبرے پینا تے نہ توں اپنی قبرے پینی، ٹھیک اے نا؟ مینوں صحیح دسیں، وڈیاں دا حق ہوندا کہ چھوٹیاں دا حق ہوندا وا؟ نہیں، استاد شاگرد دی گل ہو رہی، وڈے چھوٹے دی نہیں ہو رہی۔ استاد شاگرد دا، استاداں دا حق ہوندا وا کہ چھوٹیاں دا حق ہوندا؟ اچھا، استاد کہوے کہ بھئی بیٹا ایہہ چیز میں کھانی اے۔ کھانی اے۔ تے فیر؟ فیر استاد اے، اگر شاگرد ہے نا، اگر استاد کہے کہ بیٹا میں ایہہ چیز کھانی اے، فیر فمبل ہو گیا، فمبل ہو گیا۔ استاد جی، اک منٹ ٹھہر جاؤ ذرا۔ توں مینوں صرف اینا دس، استاد دا حق ہوندا بہتا کہ شاگرد دا حق بہتا ہوندا وا؟ خدمت کرن دا۔ دس۔ خدمت کرن دا۔ خدمت کرن دا شاگرد دا حق بہت ہوندا۔ تے جے استاد صاحبِ حیثیت ہووے فیر؟ دس نا۔ تے توں شاگرد ماڑا وا؟ نہیں استاد جی۔ شاگرد نوں کتا 60 ہزار دا جرمن شیفرڈ بندہ دے رہیا، استاد اپنی گڈی نال تیل پا کے آیا تے رستے چ توں جوس نہیں پیا سکدا؟ تے آہ نہیں بنھیا؟ کیہڑا نہیں بنھیا؟ تے میں کھول دینا، توں جوس پیا۔ نہیں، میں نہیں۔ یار، سستا ہیگا تیرے کول کوئی؟ سستا ایہی اے۔ ڈبے والا نہیں ہیگا؟ رساں دا جوس ہیگا، ٹوپی والے رساں دا جوس؟ نہیں، اوہ نہیں اے۔ اوہ کیوں نہیں ہیگا؟ اگر فریش پینا تاں فیر اتنے دا تاں ہونا ہی اے۔ اچھا، کوئی سستا جوس ہیگا؟ نہیں، اس توں سستا۔ 100 کو والا، 100 کو والا کوئی؟ کوئی وی نہیں اے۔ توں کلو امب کنے دے آ؟ ہیں؟ امب کنے دے؟ کلو امب 150 روپے دے آ۔ اوہ لو، اوہ سارے کھا لینے آ۔ اوہ کٹنے، پلیٹاں کتھے پاؤنے آ؟ اوہ کٹ کے وی دے گا، جیہڑا امب دے گا، کٹ کے وی دے گا۔ ایہہ نہیں کہ کٹ کے نہیں دیں گے۔ کٹ کے کیوں نہیں دیں گے؟ اچھا یار، توں اوہناں نوں چھڈ، توں مینوں اک جوس پیا دے۔ 220 دا مینوں تے پیا نا۔ استاد جی، اوہناں نے آ جانا۔ مینوں تے پیا نا۔ اوہ سونگیاں نے آ جانا جے تے فیر مینوں یار توں نا، میری ذمہ داری، توں مینوں پیا۔ ایہدے نال تسیں نہ ہی لے، میں اوہ اونج لے لیندا مل کسے کولوں کتا۔ شالا تینوں کتے دی ماں پینی اے، کتی جیہڑی نا، آہ دے بیٹا، تینوں اوہ پینی آ۔ تے تسیں نال نہیں ہیگے۔ اچھا، جیہنے کتا دینا نا، اوہنے اک شرط وی رکھی اے۔ اچھا۔ اوہنے کہیا اوہدی ماں دے کولوں چکنا بچہ۔ اوہ جرمن شیفرڈ ماں ایہنوں چکن دے گی؟ تے اسیں اوتھے ایہدا ساتھ نہیں دینا؟ دینا اے بالکل۔ اک منٹ ٹھہر جا یار، توں مینوں کوئی طریقہ دس کہ میں کتا چک لواں اوہدی ماں کولوں، مینوں کجھ کہوے نہ۔ دس کس طرح چکاں؟ توں فیر استاد آلے راہ راستے چل۔ یار توں مینوں دس، چھڈ دے، توں سائیڈ تے کر دے استاد نوں فی الحال۔ میں تے دس نہیں سکدا کیونکہ استاد ہوری کول۔ اوہنے کہیا جی کتے، اوہنے کہیا جی اوہدی جیہڑی ماں نا، اوہنوں میں بنھنا وی نہیں کتے۔ اچھا۔ کھلی بیٹھی ہوئے گی تے اوہدے لاگے اوہدا بچہ ہوئے گا اوہدی گودی چ، اوتھوں توں بچہ چک لویں تے تیرا۔ چل۔ 60 ہزار دا بچہ وا۔ طریقہ دس کوئی۔ ایہنوں طریقہ دس کداں چکے۔ تسیں استاد آلے راہ راستے چلو۔ استاداں دی راہ راستے تے چلیا نا اگر میں، تے 60 ہزار دا کتا ای تے 90 ہزار روپیہ جاندیاں جاندیاں لگ جانے۔ اوہ تے فیر استاد آلے اگر او یار لعنت پئی، توں جوس پیاؤنا کہ نہیں ہن؟ جوس بنا بئی، جوس۔ کیہڑا پینا وا؟ امب دا۔ کنے دا وا جوس؟ 220 دا۔ توں ادھا گلاس بنا دے، 100 روپے ای میرے کول۔ لکھ لعنت تیری زندگی تے۔ توں سرنج بھروا کے لوا دے مینوں، ٹیکے چ بھروا کے لا دے۔ ہوں تے روٹی کھادی پتہ نہیں۔ اچھا چل ادھا دے دے، ادھا دے۔ چھوٹا گلاس کنے دا وا؟ ادھا ہے ای نہیں، اوہ چھوٹا اے، وڈا 320 دا اے۔ واہ وی واہ، کیا بات اے تہاڈی یار۔ اوہ چھوٹا دس رہیا 220 دا۔ چل بنا دے توں۔ فیصل صاحب، زیادتی اے، 60 ہزار دا کتا۔ استاد جی، تسیں وی تے زیادتی کرن ڈئے او، ساریاں سامنے ذلیل کرن ڈئے او مینوں تسیں۔ آ لو وی آ گئی۔ تسیں تے پتہ نہیں۔ اچھا، چپ کیتا رہیں، چپ کیتا رہیں۔ استاد جی۔ ہاں جی، ہاں جی۔ تسیں کدھر؟ استاد جی، جوس پینا سی۔ کیا؟ جوس کاہتوں پینا؟ کس خوشی چ؟ استاد جی، کتا نہیں لین جان ڈئے اوہدا؟ یار، اوہ کتا ای ہو گیا کتے دے چکر چ۔ مینوں تے اوہ کتا لگن لگ پیا، جنا تسیں کتا، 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 کتا اوہنوں کر دتا۔ کیا بات اے یار۔ کتا لے کے چلا کہ توں کتے، اللہ معافی دیوے، تسیں تے انج کرن جیویں میں کتے دے دند رکھ کے آیا واں۔ میں جوس نہیں پینا بھراوا۔ ہاں۔ تہاڈی جان چھٹی، میں جوس نہیں پینا۔ مینوں نیسلے دی اک پانی دی وڈی بوتل لیا دے تے اک آرام نال چھوٹا ٹین پیک لیا دے، سپرائٹ دا میرا دل گھٹدا وا۔ تے مینوں او ہجے سن تے لے پہلے، ہجے نہ بنائیں بنوئی۔ میرا تے بنا نا، میرا تے بنا، میرا کیوں رکوا تا ای؟ تے ایہناں دا وی کی کرنا؟ ایہناں دا توں جان، تیرا کم جان۔ میں جوس کہیا وا؟ او توں تن سٹرا دے دئیں، تن سٹرا دے دئیں نال۔ تن سٹرا کاہتوں دینے وا؟ او مل کے پی دا وا، اتفاق نال پیار ودھدا وا۔ نہیں، اینے سٹرا منگی جانا، جوس تروکنا وا۔ او پیار ودھدا وا مل کے کھان پین نال۔ ساڈا گھٹیا چنگا، توں سانوں جوس پیا تے تیری مہربانی۔ استاد جی، امباں دا میں وی پینا وا۔ اوئے امباں دا ٹھہر جا، میں جوس نہیں پینا، نیسلے دی بوتل لیا کے دے، رانی جوس دا ٹین پیک لیا کے دے بس۔ جتھے تہاڈا بن گیا، ساڈا وی بن جانا۔ استاد جی، میرا نکوو یار۔ یار فیصل بھائی، آ ویکھو، مینوں تے پیا دیو۔ ایہہ کیہڑی جگہ، ایہہ کیہڑی جگہ وا؟ ایہہ بیرا شارا۔ بیرا شارا۔ بیرا شارا وا، کڈا وڈا سسٹم آ، اوتھے جاؤ، اپنی مرضی نال کھاؤ پیو جو مرضی۔ ہاں، بیرا شارا تیرا وا۔ میں تہاڈے حق دے وچ۔ استاد جی، ویکھو، اینا سفر کر کے آؤن ڈیا فیصل بھائی۔ آہ چھوٹا گلاس آ۔ تینوں کہیا سی تن سٹرا دے کے لا کے۔ تیرے کس طرح؟ سٹرا دے ہور۔ یار ایدھر۔ او سٹرا ہی منگی جان۔ او یار صبر تے کر لے یار توں۔ بنڈل سٹراواں دی لا۔ بھراوا سٹرا دے یار۔ لے، او لے کے چلے وی گئے۔ ہاں۔ پھڑ توں اپنا۔ پھڑ یار، کیہڑے شوہ دے پنج پئے آ، 70,000 دا کتا وا۔ سیب دا لوا دے چل، اوہ سستا ہیگا وا۔ او تیرا پتا نہیں، تینوں بوتل دے کے آیا واں، تینوں اینی کاہلی پئی پانی دی بوتل لے کے دے۔ کاہتوں لے کے دیواں؟ کتا نہیں لینا؟ نہیں لینا۔ بلڈ گھٹیا ہن توں کاہتوں لین ڈیا؟ کتا چک کے دئیے بدل، اسیں بڑا کتے بگٹی خاندان چوں تینوں کتے چک کے دیندے رہیے۔ کتے چک کے دیندے رہیے۔ تینوں اک لے کے آن ڈیا اسلام آباد۔ میرے جوس دا کہو اوہناں نوں، بعد چ کرو۔ تیرے جوس دا کیہڑا، تیرے نام دا جوس چلدا وا ایتھے؟ او یار دئیں یار، سٹرا دئیں یار۔ او سٹرا۔ استاد جی، 1 منٹ، ہولی ہولی پیو۔ ہاں۔ آ وچ لوا لیو، ایہناں نوں وی اک اک گھٹ لوا دیو۔ ایہدے چ اکو ای موری اچ چلا گیا بس۔ نہیں کسے نوں ذلیل کری دا، نہیں پیسے ہیگے۔ تہاڈا پیپ باہر آ گیا، ہن میرا اندر جاؤگا۔ ایداں مینوں اک گھٹ لوا دیو بس۔ استاد جی، ایدھر ایہہ تے زیادتی ہے نا، اسیں نہیں نال آؤن ڈئے سی۔ کتا چک کے ایہنوں کداں تجویز دسنی فیر؟ جلدی کرو، گھگو بول پینا ای۔ بیٹا، کتے دی ماں نال جیہنے اگے آ کے سامنا کرنا، اوہ میں آں۔ ایہہ نہیں کرنا، ایہہ نہیں کرنا۔ استاد جی، ایہہ وی تہاڈی بھل آ، کنٹری کوڈ مینوں پتا کتے دا۔ یار، تیری مہربانی آ، سانوں وی جوس پیا۔ کتیاں اگے ٹوئے، ایہہ سیانیاں سچ کہیا وا۔ او چل جا کم کر، جوس پلا۔ لے۔ بھائی دن کتا اکو جیہا ہے۔ آوے۔ استاد جی، دے دیو۔ کاش ساڈے کول وی گڈی ہوندی، اسیں وی جوس پیندے۔ ہیں؟ میں تینوں لے اوہنوں 220 تے دے۔ 220 روپے تے دے اوہنوں۔ اوئے بھائی باہر آ۔ آ لے کو پیسے۔ بھائی، 220 دے۔ 220 دے اوہنوں۔ ہن تسیں قمیض توں میں کپڑا چکاں، فیر ہی تہانوں سمجھ لگے گی۔ تے توں آ لے کے آ، آرڈر نہیں دتا؟ لیا نہیں؟ آرڈر تسیں دتا ہے نا۔ پیسے لے کول۔ پیسے دے دیو 220۔ او اکٹھے ہی دئیں، نیسلے دی بوتل میں کہیا نا، اکٹھے ہی دئیں۔ نال سیباں والے جوس دے وی اکٹھے ہی۔ او سیباں والے جوس، توں ٹھہر جا۔ ایہہ واقعی نہیں ہیگے پیسے۔ نہیں گے؟ تینوں آرڈر کیہنے دتا؟ ایہنے دتا۔ چلو آپاں چلیے۔ پھڑ ایہدی بانہہ پھڑ۔ بانہہ پھڑ ایہدی، چل، چل، چل آ جاؤ اوئے۔ توں نا اے استاد، ہن تینوں چھوڑنا نہیں۔ ہن میرا 220 پورا ہوگا تاں فیر تینوں چھوڑاں گا۔ ایہہ تے ہن میں گلاس دھوواں ایتھے؟ جو کچھ مرضی کر، ایتھے گلاس دھون والے نہیں ہے۔ یار، میں نا تینوں تھوڑے تھوڑے دے دوں گا۔ تھوڑے تھوڑے کداں دیں گا؟ توں مینوں نا اپنا اکاؤنٹ سینڈ کر دے، میں تینوں نا اکاؤنٹ سینڈ نہیں کرنا، 220 کیہڑا ہے؟ توں مینوں نا موبائل نمبر دے دے، میں اوہدے تے نا ایزی لوڈ کرا دینا۔ میں ایزی لوڈ نہیں کرانا۔ ہن میں ایتھوں چھوڑنا، فیر جوس دے پیسے پورے ہون گے تے۔ ہیلو، جانا کدھر ہے؟ یار، اوہ پتا نہیں کدھر چلے گئے۔ اوہناں کول پرس وا میرا۔ میرے یار پرس، اوہناں نوں بلا، اوہ لے کے آن گے، فیر جانا۔ میں نا تینوں تھوڑے تھوڑے کر کے دے دوں گا۔ نہیں، میں اس طرح نہیں جان دینا۔ بہہ جا ایتھے۔ میرے ابو فوت ہوئے ہوئے آ۔ کوئی نہیں ڈر، فوت ہویا، ساڈے وی فوت ہویا۔ بہہ جا ایتھے۔ استاد جی میرے ایتھے ہی آ، میں لے دینا اوہناں نے۔ استاد جی! مٹھے! 1 منٹ میری گل سن لے۔ ہیلو۔ خدا دے قہر توں ڈری دا میرے جیہڑا۔ ہیلو۔ میرے کول پیسے نہیں ہیگے، کی کراں یار؟ نہیں ہے، آرڈر کیوں دتا؟ استاد جی۔ ہیلو۔ میں نا دے دوں گا تینوں تھوڑے تھوڑے۔ میں نہیں لینے۔ میں تینوں کہیا میں تینوں ایزی لوڈ کرا دینا۔ ہن مینوں پیسے چاہیدے آ۔ ٹھہر جا۔ کنے آ؟ 220 روپے۔ تینوں میں کہیا سی ادھا آپ پی لیندا۔ ادھا نہیں پینا۔ استاد جی۔ ہیلو۔ او یار، ارے تے آن دے۔ ٹھہر تے جا۔ استاد جی۔ او ویکھ، اوہ چلے گئے آ۔ جان دے استاد۔ میں وی جانا وا نال اوہناں دے۔ میں پیسے لے کے جان دینا۔ او میرا پرس اندر پیا وا۔ او پیارے، پیسے لے کے آن گے، فیر جانا۔ توں گڈی تک تے آ جا۔ مسئلہ یار ہن۔ استاد جی، قسم والی تے دے 220، میں جانا وا۔ نہیں ہیگے۔ ہیں؟ تے اوہنوں کیوں کہیا سی بنا؟ فیر آرڈر کس توں دتا؟ آرڈر کیوں دتا سی؟ نصیحتاں تے بڑیاں کردے سی، استاد دی سیوا کر، خدمت کر، تے جے میں آرڈر دے تے خدمت توں ایداں کرنی آ حرام دے مال دی۔ نہیں تے ہن 220 دے۔ 220 روپے دے۔ 220 روپے دے۔ استاد جی، نہیں ہے۔ میں 10 گنے، میں چل جانا ای تے ایتھوں مڑ کے تینوں گڈی تے وی نہیں ایہناں نے بہاؤنا۔ ایہہ میرا موبائل رکھ لو تسی۔ فیر؟ ایہنوں 220 دے دیو۔ میں جدوں ایہہ رکھ لے، تینوں 220 دے کے لے۔ ایہنوں کاہتوں دین ڈئے او تسی؟ ایہنوں کیوں دین ڈئے او استاد جی؟ تسی آپ رکھ، اور اوہنوں اوہ پرس دے ہووے گڈی چوں۔ اوہ میرا پرس آ۔ تے میرا کوئی حق نہیں اوہدے تے؟ توں اوہنوں کہیا کیوں جدوں تیرے کول پیسے نہیں گے؟ تے پیتا کیہنے وے؟ تے پیایا کیہنے آ؟ توں وچ نجائز ہی آئی جان ڈیا۔ آرڈر کیہنے دتا؟ توں وچ کیوں آن ڈیا؟ بھائی، میں پیسے لینے۔ تے تینوں پیسے چاہیدے آ نا، توں وچ نہ آ۔ دیو پیسے، دیو پیسے۔ پیتا کیہنے آ؟ پیتا کیہنے، پلایا کیہنے، آرڈر کیہنے دتا اے؟ جیہڑا پیوے اوہنوں پیسے لینے وا۔ اوہنوں نہیں لینا، جیہنے آرڈر دتا اوہنوں کولوں لینا۔ او جیہڑا پیندا وا بھائی، اوہدے کول نواں ہی رول آ تیرا یار۔ او بھائی، میں جان فیر دینا، ایتھے بہہ جا۔ ایتھے بہہ جا۔ استاد نوں بلا، لے کے آن گے فیر ہی۔ او فرید، او ایتھوں تاں چھڈ یار۔ نہیں چھوڑنا میں۔ او فرید۔ چلا یار۔ او 220 روپے تے دے یار۔ کاہدے 220 روپے؟ میں ٹھہر جا یار، اک منٹ ٹھہر جا یار ذرا۔ ایہہ پھڑ۔ ایہہ میرا بھرا وا، میں ہنی تیرے پیسے منہ تے مار کے جانے ای تیرے۔ بھائی، پیسے۔ اک منٹ ٹھہر جا توں، چل، ایڈی کیہڑی ٹینشن۔ فیصل بھائی، مٹھے، استاد جی، یار اک منٹ ٹھہر جا، مینوں بھرا ہوندا وا۔ کی گل، ہن رات ایتھے رہنا وا؟ جانا نہیں گھر نوں؟ او فیصل، میری بانہہ پھڑا گیا ایہنوں یار۔ توں اوہ دھڑ چ پائیں والی گل ہی کوئی نہیں اے۔ چھڈ یار ایہدی بانہہ، چل۔ ہاں، 220 روپیہ لینا۔ 220؟ 220 روپے لینے نا؟ 220 روپیہ لینا بھائی، 220۔ میرا بھرا دیندا وا، ایڈی کیہڑی گل آ؟ ایداں دے بھرا دی وی خیر ہووے۔ کی رولا کی سی تہاڈا؟ بھائی، اوہنے جوس the order دتا اے۔ مینوں توں پہلے دیکھیا ایتھے؟ بھائی، میں دیکھیا، پہلے اوہدے نال سی توں۔ میرا دماغ نہ خراب کر، چھڈ ایتھوں۔ او بھائی، اوہنے بانہہ پھڑا کے گیا، اوہنوں بلاؤ، لے کے آئے گا، فیر چھوڑاں گا۔ کیہنوں بلاواں؟ او جیہنے بانہہ پھڑائی اے، جیہنے آرڈر دتا اے جوس دا۔ او تیری بانہہ تے کڑی نالوں وی مضبوط وا، چھڈ دے ایہنوں، کی ہویا؟ او بھائی، او فیر لے کے آئے گا، فیر چھوڑاں گا۔ او مینوں چھڈ دے، میں مصطفیٰ ٹنڈ واں، کداں پھڑیا توں مینوں؟ او بھائی، نہیں۔ او بھائی فیصل۔ نہیں ہونا۔ کتا توں لینا کہ اسیں لینا وا یار؟ او بھائی، رک جا۔ استاد جی آ گئے میرے۔ کنے پیسے یار؟ 220 روپے بھائی۔ تے دے یار، دے۔ پیسے دے یار، جلدی کر بیٹے۔ استاد جی، میں دے دینا۔ کنے پیسے، کنے تیرے؟ 220 روپے بھائی۔ توں 220 روپے لینے نا؟ السلام علیکم، کیسے ہیں؟ السلام، ٹھیک ٹھاک۔ ٹھیک ٹھاک۔ اللہ کا شکر ہے۔ کیا نام ہے آپ کا؟ میرا نام بلال۔ بلال؟ جی۔ ماشاءاللہ۔ آپ کی والدہ ہے؟ جی ہے۔ اوہدے صدقے معاف کر دے سر۔ نہیں بھائی، 220 روپے نہیں معاف ہونے۔ او کنجرا! یار، آرڈر میں دتا؟ نہیں۔ تے فیر مینوں کیوں پھڑیا ای؟ جوس کس پیتا اے؟ جوس جیہڑا مرضی پوے، جیہنے آرڈر دینا اوہنے پینا۔ بھا جی، اک منٹ، بھین گل سننا۔ بھا جان، اک بندے نے، میں ایہنوں آرڈر دینا کہ یار اک جوس دے دے۔ اوہ جیہدے کول جوس لے کے میں چاہے تہانوں پیاواں، اوہنوں پیاواں، اوہنوں پیاواں، روڑ دیاں، پیسے میں دینا یا تسی دینے؟ آرڈر والے نے۔ بھائی، آرڈر والا ایہنوں پھڑا کے گیا اے۔ کی؟ تے فیر کی پھڑا کے گیا؟ بعد کہندا میرا بھائی، ایہنوں رکھ لو، 220 روپے دیاں گا فیر۔ نہیں، اوہ جوس دے بدلے بندہ پھڑا گیا۔ اچھا، میں کہنا بھئی آ ایہنوں پھڑ لا، تے توں ایہنوں پھڑ لیں گا؟ ایہہ کہے گا اوہنوں پھڑ لا، اوہنوں پھڑ لیں گا؟ کیوں پھڑاں گا؟ کیونکہ جوس تسی پیتا، فیر میں پھڑنا اے۔ پیتا جیہنے مرضی اے یار۔ جیہنے آرڈر دتا، اوہدے کول پیسے لو۔ یار، توں اوتھوں کوئی ڈرم لیا، میں انگل مار کے کڈھ دینا باہر۔ بھائی، انگل مارو، جو مرضی کرو، لیکن مینوں 220 روپے چاہیدا اے۔ 220 نہیں، فیر گھٹ کر کوئی، جے میرے کول لینے گھٹ کر۔ نہیں، گھٹ نہیں ہونے۔ ہیں؟ نہیں ہونے گھٹ۔ بھائی، اک منٹ۔ ایہہ بھائی آوے۔ آ مندریاں دے بھائی نے، ماشاءاللہ۔ ایہہ نگ جینوئن نیں بھائی؟ جینوئن نیں۔ جی۔ ایہہ پھڑ، ایہہ بھائی، ہن اک مثال آ لے۔ ہن ایہنوں چھڈ، اک مثال چھڈ۔ ہن توں ایہناں کول پیسے لیں گا؟ میں ہن ایہناں کولوں لاں گا۔ لے فیر۔ او ادھر آ یار۔ چلو یار، آ۔ اوداں ای ساڈے طرح چمنیاں وچوں کڈھیاں، وچ چلھے لگے ہوئے تے ایہہ کیہڑا کوئی ایتھے کوئی نویں گل آ؟ تھلے باربیکیو سسٹم ہون ڈیا، تھلے لنگر بن رہے آ طریقے والے۔ باربیکیو یعنی باہر کیوں گیا توں؟ تسیں اوتھوں، تیرے علاقے چ بھلواناں دی دال مشہور آ، بس اوہ وی تسیں 30 روپے دی پلیٹ لینی آ، اوہدے چ ماما لگا، اوہدے چ چاچا لگا، اوہدے چ پھپھا لگا۔ 30 روپے دی دال نئیں مکدی، تہاڈا پیٹ بھر جاندا وا، ایڈی منکر دال ہوندی آ۔ میں فیر کیرے والی چھلی دا دساں، جیہڑے سارے بھرا رل کے کھاندے تسیں؟ کنی کو واری دسیں گا؟ نئیں، میں دسنی، میں لوکاں دے اندر پاؤنی آ۔ کیرے والی چھلی، تسیں سارے بھرا رل کے اک چھلی لیندے جے۔ ہاں۔ تے سارے جیہڑے اوہنوں دو دو دانے گن کے پیندے۔ تسیں تاں بڑا کلے کلے کہندے، باغ چ وڑ جا، جنیاں پٹ ہوندیاں پٹ لیا، ہے نا؟ پٹ ہوندیاں پٹ۔ او بہہ جا، ایڈا من سلوا والا دا منڈا توں۔ اچھا مٹھے یار، ایہہ ہوٹل دا سارا سسٹم جیہڑا اینی اچائی تے کیوں بنایا؟ اوہ تاں تھلے بنا لیندے۔ تھلے شور و غوغا نئیں۔ شور و؟ غوغا۔ شور و غوغا کی ہوندا؟ شور و غوغا یعنی کہ تنہائی لوک چاہندے اج کل۔ لوک چاہندے اسیں کلے بیٹھیے، اپنے آپ نال گلاں کریے، اپنے سکون نوں، سکون قلب واسطے نا لوک تنہائی فیل کردے تے ایداں دا موسم چنگا ہوندا، ہریالی، اچائی تے ہلکا جیہا میوزک لائٹ جیہا۔ مٹھے، ایتھے میں تینوں فلم بنا کے، ہیرو بنا کے اتوں سٹ دیاں، کنے پیسے ملن گے، ہے نا؟ نئیں نئیں، ہیرو نہ بنا۔ ایتھے نا مزہ لینا میوزک دا، ہلکا ہلکا میوزک چلدا ہیگا۔ تہاڈے رات دی روٹی کھائیے، پچھوں آواز دے، رزاق مر گیا، 9 وجے جنازہ، اوہ روٹی اوتھے ای چھڈ دیندا وی اوہ کاہدا مر گیا، میں ای مر گیا۔ یار مٹھے، گلاں توں انج کریں، تہاڈے وی تے رات دیاں روٹیاں ایداں ای ہوندیاں وا۔ رات دی روٹی ہوئی نئیں ہلے تے لڑائی ہو پئی، باہر اک دوسرے دا سر پاڑ تا۔ آ رہا ہوں، آ رہا ہوں، 1 منٹ، آ رہا ہوں۔ ہیں؟ آ رہا ہوں، آ رہا ہوں۔ کیہنوں کہہ رہیا؟ اوہ منڈا آواز نئیں دے رہیا۔ ویکھ توں مزہ لے فرید۔ چیک کر ذرا، پورا فلمی ویو آیا ہے۔ وی نویں نویلی دلہن نال ہونی چاہیدی تاکہ بندہ زندگی دے مزے لوے۔ آ تیرا کا کھنگ کتھوں نال بھیج تا بھائی نے؟ بھائی نے تے تینوں کہیا سی جی، ایہنوں پھرا ٹرا توں۔ ایہنوں پھرا ٹرا، اللہ تینوں بڑا گیس ہوئی آ، توں دل تے وال پاندا، تیرے تینوں پھراواں ٹراواں۔ یار مٹھے، میں نا بھراواں دے نال لڑ پیا واں، میں حصہ ای لے لیا اوہناں کولوں تے اپنا اپنا حصہ لے کے ایتھے میں کہندا جگہ لے لئیے تھوڑی بہتی۔ ایتھے؟ ہاں۔ ایتھے 1 مرلہ جنے دا آؤندا نا، اونے the total تیرا لائی آباد آ، فیر وی تیرے کول 200-400 بچ جانا وا۔ لائی آباد یار، وے نا توں غلط گل بیانی کرن ڈیا۔ لائی آباد جیہڑا بہت مہنگا وا، اوہ بحریہ ٹاؤن توں بعد اوہ وا کہریہ ٹاؤن۔ او فرید، تیرا تاں علاقہ ای ایسا ماڑا وا، وچ وچ سگنل وی بند ہو جاندے سم دے۔ توں نہ وچ وچ رکھیا کر، توں باہر پھر لیا کر لائی آباد دی سائیڈاں تے۔ وی دیکھ، ایتھے جوس وی ہرے چلدے آ، پودینے والے، منٹ فلیور، یہ وہ فلیور ہے۔ تے تیرے اوتھے لمے ایڈے کھرے کھوئے والی کلفی چلدی آ، ایتھوں رالا اے کھویا لگا ہوندا۔ جے بچہ اک کلفی لے آوے، تسیں سارے کٹدے، چھیڑ کیہنے پائی آ، ہیں؟ بھراوا، مینوں ہوٹل دا صرف دس توں مینوں نا، میرے علاقے دا یا مینوں نہ دس وی میں کی آں۔ دیکھ، ایتھے لیڈیز دیکھ، ماشاءاللہ کنیاں خوبصورت آ، کیوٹ آ، لگدا باہر دے ملک دیاں۔ میں ساریاں نوں ہن دساں، میں چکنے آ تیری شرٹ تے تھلوں موریاں والی بنین دسنی۔ وی ایتھے حسن وا تے اوتھے لائی آباد۔ کی گل آ؟ ہیں، کی گل وا؟ واہ واہ یار، ایہہ ہیروشیما وا علاقہ ساڈا۔ ہیروشیما نئیں، اوہ ہیروشیما۔ اوہ میں ہیرو کہنا واں۔ میں تینوں اک نصیحت کرنا چاہندا بھائی فرید۔ ہاں۔ اگے توں توں ایداں دا رنگ پا کے باہر آؤٹنگ تے ساڈے نال نئیں جانا۔ لے دے تیرا تمبوآں دا کاروبار آ، کداں سوٹ پایا؟ او جا کم کر جا کے۔ فیر میں تے اپنے ولوں پاؤن جان والا نواں سوٹ کڈھ کے پا کے آیا وی اوتھے جانا منال ہوٹل یار۔ او یار، کیژول ڈریسنگ کری دی اے، شوز، لائٹ جیہی پینٹ، لائٹ جیہی ٹی شرٹ بس۔ توں تاں چنیوٹ۔ توں وی کیژول ای لگن ڈیا، پھلیاں والے نے وی تیرے نال دی پائی سی۔ ہرا سوٹ پا گیا توں، پتا نئیں منال ایتھے سلام سکیا وا۔ توں نیلا پا کے آ گیا، توں کیہڑا منالوں ایتھوں کوئی شے چک کے لے کے جانی؟ نیلا کیہڑا پایا وا؟ آ نیلا ای آ، ہور کی اے؟ ایہنوں کنٹراسٹ کہندے آ، سیم نئیں کہندے۔ ایہنوں کنٹراسٹ نئیں کہندے، جیہڑی کنٹراسٹ نہ آوے شے، اوہنوں توں کہنا توں کنٹراسٹ۔ یار، کنا خوبصورت بوٹا یار، پھلاں دا، ہے نا؟ اوئے اوئے، پلاسٹک دے آ، دھوتی نال منہ پونجھن والے آ، پلاسٹک دے آ اوئے۔ مٹھے، ہاں۔ تقریباً تیرا نیزے ورگا منہ آ۔ اوہ دس بھلا مینوں کاہدا درخت آ؟ تیرا وی سدھی ہاکی ورگا منہ آ بیٹے، اوہ درخت کاہدا وا؟ پتیاں دا وا۔ نام نہ باندر ہوندا۔ میں کہن ڈیا یار، ویکھ تے سہی کی منظر آ مٹھے۔ زیڈ نال خسرا ہوندا وا، توں ویکھنا ذرا۔ مٹھے یار، ایہہ گڈیاں ویکھ توں، ایتھے گڈیاں ای ہور نیں۔ او تینوں گڈی چ لیایا واں، ہور نیں کی آ وی پچھے نوں سٹیئرنگ لگے آ۔ او معافی دے دے، جیہڑی گڈی توں لے کے آیا واں، اوہ انج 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 آؤن ڈیا سی رستہ، میں کلمے پڑھدا آیا سارے راہ چ۔ تے سارے پڑھدے آئے کلمے، شکر آ تیرے ایمان دا پتا لگ گیا، تیرے مذہب دا پتا لگ گیا۔ بھائن چلا کے آئے آ، سٹی نویں اپلائیڈ فار۔ ناظرین، ہم مونال، آپ نے دیکھا ہوگا، بہت سے لوگ آئے ہوں گے۔ مونال بیٹھے ہم، یہ دونوں فیصل اور اپنا مٹھا اور فرید۔ مٹھے؟ جی جی استاد جی۔ کیسا لگ رہا ہے نظارہ؟ تسیں ایہہ دیکھو، میں گھنٹہ ہو گیا ایتھے بیٹھا، میں ایدھر اودھر دیکھیا، میرے تاں روٹین دا فرق آ، میں تے ایتھے آؤندا ای رہنا، ایہناں نوں دکھاؤ نا۔ روٹین دا فرق، ایتھے توں پھکن دینا وا سائیکلاں تے، کی کرنا وا توں ایتھے؟ نالے استاد جی، تھوڑا دسو، گائیڈ کر دیا کرو ایہناں نوں وی کہ جس علاقے جانا، اس علاقے دی ڈریسنگ کرنی وی کیژول جیہا ہو کے، ہلکا جیہا بندہ ممی ڈیڈی۔ وی ٹانگے دیاں سیٹاں ورگا رنگ پایا توں وی ایتھے، فیر ہے ایداں دا کچھ؟ او یونیک رنگ بیٹا، ایہنوں تے یار توں نظارے ویکھ مٹھے۔ تہاڈے نظارے ویکھنے ہون تے ودھ توں ودھ کہندے، "اوہ بھولے ہوراں دی کندھ ڈگ پئی، آ جا ویکھ آئیے۔" تہاڈے نظارے وی ایداں دے آ۔ ویکھ ذرا ایدھر۔ جی، ایہہ اوہ علاقہ وا استاد جی، جتھے بہہ کے نا ہلکا جیہا نال تہاڈا لائف پارٹنر ہووے، دکھ سکھ فولے۔ تسیں اللہ معافی دے، ایدھر نانے دی میت پئی ہوندی، ایدھر بہہ کے دکھ سکھ فول لیندے ہوندے آ۔ پتہ رجاق دی کمیٹی اینڈ تے چلی گئی آ، نہیں تے ایتھے مزے لے۔ کس قسم دی یار بدتمیزی اے مٹھے یار، خوبصورتی ویکھ۔ توں دیکھ۔ ایتھے انسان وی کڈے خوبصورت۔ تہاڈی فیملی چ ہر تیسرا بچہ کھنڈا جمدا۔ ہاں، نہیں، صحیح گل آ، ساڈے تے کھنڈا ہوندا وا۔ تیرے تاں ارطغرل جمیا نا۔ ہاں، جمیا۔ ٹھہر جا اک منٹ۔ کس علاقے دا توں ایں؟ توں اس علاقے نوں ویکھ۔ استاد جی، ویو ای ویکھو۔ توبہ، ایہناں دے علاقے دے روڑیاں the view ویکھ لو، دل کھٹا ہو جاندا قسمے توبہ۔ بیٹے، جس تہاڈے علاقے جس بندے کول کٹھا 200 وا نا، اوہنوں ملک ریاض کہن ڈئے۔ ہاں۔ دس، ہیں؟ اچھا یار، بکواس بند کرو، پتہ کی استاد جی، تسی دیکھو، میری بات سنو، آنڈھی گوانڈھی کیا سوچیں گے؟ فیصل، تم بہت زیادہ آگے نہ ہو، پتہ کہ مجھے چکھیواں پڑ رہا ہے۔ میں کیہا کتے والے کول چلیے، کتا لینا اے۔ کتا باندر بن گیا کرن ڈیا میرا۔ نہیں استاد جی، اوہناں کتا دینا ضرور اے، لیکن گڈی اگے رکھن والا دینا ہن اوہنے، اے جیہڑا ہلدا رہندا۔ نہیں استاد جی، تسی ہلکی ہلکی ٹھنڈ وا، ہلکی ہلکی ہوا چل رہی اے، سریلا موسم آ، مزیدار کم آ۔ ہاں۔ ایہہ رنگ ہے ایتھے آؤن والا؟ تے دیکھو سہی کیسا رنگ پا کے۔ اوہدے رنگ نوں کی تکلیف ہوئی؟ اوہ ایڈا ماڑا رنگ پا، ایداں دا رنگ تاں پکانا بچہ پہلے پاڑدا۔ تے میں ہور لؤں گا فٹافٹ۔ یار توں کیسی گل؟ اکھاں والے ہسپتال دے پردے ایداں دے ہوندے آ، جداں دا توں رنگ پا کے آ گیا۔ استاد جی، میں کپڑے لاہ کے آیا۔ ہاں، ویکھ لو استاد جی، ہٹدا نہیں پیا۔ ایتھے کوئی نہر نہیں اے۔ پتہ کی، آہستہ آہستہ آہستہ۔ ٹھیک اے، ٹھیک اے۔ وی ایہہ دیکھو نا۔ اگے فیصل فون کرن ڈیا تے فیصل the English سی نا، تے ایہنے کہنا سی، ایہنے کہنا ڈیٹیلز۔ لفظ ہوندا نا، یار ایسا کریں، آپ نا مجھے اپنی ڈیٹیلز بھیج دیں۔ اردو چ کسے نال گل کر رہے آں تے اوہنوں کہہ رہے آں، آپ ایسا کریں، مجھے اپنی نا ڈیٹیل بھیج دیں۔ ویکھ نا، ایہہ صحبت دا اثر اے مٹھے، جتھے آئے واں اسیں، ایتھے لوک وڈے آؤندے۔ تہاڈے جے کتے کوئی خوشی نال کتے جانا ہووے نا، او جگو گھر ختم تے چلیے۔ ایہہ تے حال اے تہاڈا۔ او میں تے تینوں دس رہیا، میں تے ایتھے ای رہنا۔ میں تے تینوں دسیا، مینوں ابو ایتھوں کٹ کے جاندے ہوندے سیگے وی توں ایتھے وڑیا رہنا ہر ٹائم۔ کی گل، ایتھے کی مسئلہ سی؟ ہن نہیں آؤندا توں ایتھے؟ ہن میں تہاڈے نال کم کریے کہ ایہہ بس جیباں کٹنیاں وی نا کافی کٹیاں لوکاں دیاں۔ ایہنوں میں تدے کول بٹھایا وا، میں ہن دسو نا میں کی پہراواں، کس مان تے پہراواں؟ سوٹ دا رنگ دیکھ لو بس تسی۔ ایداں the light ایویں سہاگ رنگ کول بجھا دیندے یار، ایہہ نہ بالیں اس رنگ دی۔ وی توں ایڈے امیر علاقے چ آ کے، ایڈے سوہنے علاقے چ آ کے وی دال چول ای کھانے تے گھرے رہندا۔ ایکچولی استاد جی، کیژول میں زیادہ پسند کرنا واں، میں فارمل نہیں نا ہوندا۔ کیونکہ ایہناں دے ہن ویاہواں شادیاں تے استاد جی دستی بمب اگلے رکھ دیندے نیں وی آہ کھاؤ پیو۔ تہاڈے تے ویاہواں شادیاں تے کھانے نہیں چنگے ہیگے تے ایتھے وے۔ اچھا یار، باقی چھڈ دیو۔ ویٹر وی دیکھ رہے ہیں۔ سارے دیکھن، ڈریسنگ تے میری ایتھے دی اے نا، اوہ تیرا رنگ ای نہیں ایتھے والا ہیگا۔ خسرا کم چھڈ دیوے، ایداں سوٹ پاؤندا اوہ۔ دیکھ توں رنگ کیہڑا پایا وا۔ صرف ایس علاقے چ استاد جی دی وجہ توں آیا، نہیں تے توں نچندی جمعرات صرف توں اوہ دیوے بالن جانا واں ودھ توں ودھ۔ نہیں اچھا، میں کہ استاد جی دی وجہ توں آیا، تینوں طیارہ سٹ کے گیا کہ توں ایتھے مخبری کرنا اے، تینوں وی استاد جی لے کے آیا۔ اپنی تینوں عزت راس ای نہیں ہیگی۔ قسمت تے ناز کر خدا دے بندیا، جنے تہاڈے فیملی ساری دا نہیں تہانوں پتہ، کسے دی لکڑ دی لت آ، کسے دی بانہہ آ، جیویں ٹرمینیٹر شروع ہوئی اے فلم قسمے۔ آیا، تیری فیملی نے بارڈر سانبھیا ہویا سارا ای، ہے نا؟ بارڈر سانبھیا۔ سو جاؤ، اسیں جاگن ڈئے آں۔ ہاں، جینز دی پینٹ صرف توں پاؤنا وا۔ یار، حد ہوندی اے۔ ایہہ لو جی، جینز دی پینٹ میں پاؤنا تے ہے تے پاؤنا، توں تے اوہ وی نہیں پاؤنا۔ او پاگلا، ست بھرا ہو، اک بھرا ویچ، ایتھے آ کے انجوائے کر۔ ہاں، بھرا میرے پتل دے آ، ہے نا؟ ایہہ لو جی، بس۔ باقی ایہہ استاد جی قسمت دیاں گلاں سی، ایتھے آن کے میں بہت اچھا فیل کیتا استاد جی۔ میں ایتھے نہیں فیل کیتا تہانوں لیا کے۔ میں تینوں صحیح کہن میرے بچے نال دا تایا سکولے لاہ کے آؤندا وا، اوہ وی ہن وچارا اکیا پھردا وا۔